سبسکرائب کیجیے ہمارا چینل اور دبائیں اس بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفیکیشن اپڈیٹس مل سکیں۔ اور جب نظر اٹھتی ہے سرکار کے روضے کی طرف، دیر تک دل کے دھڑکنے کی صدا آتی ہے، دیر تک دل کے دھڑکنے کی صدا آتی ہے۔ ملتمس جناب محمد ذیشان نقشبندی صاحب بارگاہ رسالت مآب میں ہدیہ عقیدت پیش فرمائیں گے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدر۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ شان والا سونا نبی ساڈا لجپالے، شان والا سونا نبی ساڈا لجپالے، شان والا سونا نبی ساڈا لجپالے۔ اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد۔ جلیاں ہنیریاں تے رحمتاں سنبھالیا، جلیاں ہنیریاں تے رحمتاں سنبھالیا، بجھیا نہ دیوا جیڑا نبی سونے بالیا۔ اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد۔ نام نبی دے نال ساڈی جان تے پہچان ہے، نام نبی دے نال ساڈی جان تے پہچان ہے، اس نام نال ساڈا نام تے نشان ہے، نام نبی دے نال ساڈی جان تے پہچان ہے، اس نام نال ساڈا نام تے نشان ہے، نام نبی دے نال ساڈی جان تے پہچان ہے، اس نام نال ساڈا نام تے نشان ہے، اس نام نال ساڈا نام تے نشان ہے، نام نبی دے نال ساڈی جان تے پہچان ہے، اس نام نال ساڈا نام تے نشان ہے، اس نام نال ساڈا نام تے نشان ہے، اس نام نال ساڈا نام تے نشان ہے۔ سانو تے حضور دیاں نسبتاں سنبھالیا، اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد۔ نام نبی دے نال ساڈی جان تے پہچان ہے، نام نبی دے نال ساڈی جان تے پہچان ہے، اس نام نال ساڈا نام تے نشان ہے، اس نام نال ساڈا نام تے نشان ہے، نام نبی دے نال ساڈی جان تے پہچان ہے، اس نام نال ساڈا نام تے نشان ہے۔ سانو تے حضور دیاں نسبتاں سنبھالیا، اللہم صلی علی سیدنا محمد،
اللہم صلی علی سیدنا محمد کنے میرے آقا وانگوں ساڈے نہیں رونا ہے کنے میرے آقا وانگوں ساڈے نہیں رونا ہے او دے جیا سونا کوئی ہویا ہے نہ ہونا ہے او دے جیا سونا کوئی ہویا ہے نہ ہونا ہے کنے میرے آقا وانگوں ساڈے نہیں رونا ہے او دے جیا سونا کوئی ہویا ہے نہ ہونا ہے او دے جیا سکی کوئی ہویا ہے نہ ہونا ہے کوئی نہ سوالی جتھے بوہے اتوں ٹالیا اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد کائنات وچ ساڈا ماہی بے مثال ہے کائنات وچ ساڈا ماہی بے مثال ہے اس دا سہارا رہتا ساڈے نال نال ہے اس دا سہارا رہتا ساڈے نال نال ہے کائنات وچ ساڈا ماہی بے مثال ہے کائنات وچ ساڈا ماہی بے مثال ہے اس دا سہارا رہتا ساڈے نال نال ہے اس دا سہارا رہتا ساڈے نال نال ہے اس دا سہارا رہتا ساڈے نال نال ہے جدوں اسی ڈگے سانوں اس نے سنبھالیا اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد نا نبی دے نال ساڈی جان تے پہچان ہے نا نبی دے نال ساڈی جان تے پہچان ہے اس نال نال ساڈا نام تے نشان ہے اس نام نال ساڈا نام تے نشان ہے نا نبی دے نال ساڈی جان تے پہچان ہے اس نام نال ساڈا نام تے نشان ہے نا نبی دے نال ساڈی جان تے پہچان ہے اس نام نال ساڈا نام تے نشان ہے سانوں تے حضور دیاں نسبتاں سنبھالیا اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد سونے پیچھے ہونا سارا غم دکھ سہنا ہے سونے پیچھے ہونا سارا غم دکھ سہنا ہے عاشقاں ظہوری کدوں ٹھنڈا ہو کے بہنا ہے سونے پیچھے ہونا سارا غم دکھ سہنا ہے عاشقاں ظہوری کدوں ٹھنڈا ہو کے بہنا ہے عاشقاں ظہوری کدوں ٹھنڈا ہو کے بہنا ہے عاشقاں ظہوری کدوں ٹھنڈا ہو کے بہنا ہے جنہاں نو وچھوڑے والی حق نے ابھالیا اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد کائنات وچ ساڈا آقا بے مثال ہے کائنات وچ ساڈا آقا بے مثال ہے اس دا سہارا رہتا ساڈے نال نال ہے اس دا سہارا رہتا ساڈے نال نال ہے کائنات وچ ساڈا ماہی بے مثال ہے اس دا سہارا رہتا ساڈے نال نال ہے اس دا سہارا رہتا ساڈے نال نال ہے اس دا سہارا رہتا ساڈے نال نال ہے کائنات وچ ساڈا آقا بے مثال ہے اس
دا سہارا رہتا ساڈے نال نال ہے جدوں اسی ڈگے سانو اس نے سنبھالیا اللہم صلی علی سیدنا محمد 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 برکتاں تے رحمتاں دا انت نہیں حساب نہیں انت نہیں حساب نہیں برکتاں تے رحمتاں انت نہیں حساب نہیں روزے سونے نبی دا کتے بھی جواب نہیں روزے سونے نبی کتے بھی جواب نہیں برکتاں تے رحمتاں دا انت نہیں حساب نہیں روزے سونے نبی دا کتے بھی جواب نہیں کتے بھی جواب نہیں کتے بھی جواب نہیں سارا جگ اکھیاں دے ویکھیا تے بالیا اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد انہیں میرے آقا وانگو ساڈے نہیں رونا ہے انہیں میرے آقا وانگو ساڈے نہیں رونا ہے او دے جیا سونا کوئی ہویا ہے نہ ہونا ہے او دے جیا سونا کوئی ہویا ہے نہ ہونا ہے او دے جیا سونا کوئی ہویا ہے نہ ہونا ہے او دے جیا سونا کوئی ہویا ہے نہ ہونا ہے انہیں میرے آقا وانگو ساڈے نہیں رونا ہے انہیں میرے آقا وانگو ساڈے نہیں رونا ہے او دے جیا سونا کوئی ہویا ہے نہ ہونا ہے او دے جیا سونا کوئی ہویا ہے نہ ہونا ہے کوئی نہ سوالی جتھے بولے اتوں ڈالیا اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد ماشاءاللہ جناب محمد ذیشان نقشبندی صاحب حاضری پیش فرما